قومی ہاکی ٹیم دی گل کردے آں۔ ورلڈ کپ جاری اے تے اج پاکستان دا بھارت دے خلاف بڑا زبردست میچ ہوئے گا۔ امید کردے آں کہ پاکستان کجھ نہ کجھ اج لازمی کرے، کیونکہ اسی فیر رینکنگ بھل جاندے آں جدوں بھارت دی ٹیم ساڈے سامنے ہوندی نا۔ ویلز دی اسی گل کریے، 15ویں نمبر وچ موجود سی، لیکن میچ اسی مساں مساں ہی برابر کیتا اے 3-3 توں۔ اس توں پہلاں اسی انگلینڈ کولوں ہارے۔ ذوالفقار بیگ صاحب ساڈے نال موجود نیں۔ بیگ صاحب، ودھ ودھ جی آیاں نوں۔ کی لگدا اے تہانوں، اج تاریخ رقم ہوئے گی یا فیر ساڈے حصے تے گول ہی گول آن گے؟ کیونکہ اج جے اسی ہار گئے، فیر ایہہ کھلاڑی وطن واپس پہنچ جان گے۔ دیکھو جی، پاکستانی ٹیم اگر جم کے کھیڈے تاں کوئی مشکل کم نہیں ہے بھارت نوں قابو کرنا، کیونکہ پاکستانی ٹیم وچ پوٹینشل ہے۔ جی۔ تے جیہڑا ہار جت دا تعلق ہے، دیکھو، تسی کمپیریزن نہیں کر سکنے اک اچھی کمپیریٹو سٹرانگ ٹیم نال نا تہاڈا کمپیریزن نہیں ہو سکدا۔ اوہدی وڈی وجہ ایہہ ہے کہ پاکستان دی ٹیم جیہڑی ہے، اوہ حالی تک ایہناں دے بقول ساڈی مینجمنٹ نے یا کوچز نے سٹرگلنگ فیز چوں گزر رہی ہے۔ جی۔ تے سٹرگل ایہناں دی ختم نہیں ہو رہی۔ جت توں بعد ہی ایہناں دی کوئی سچوئیشن کلیئر ہوئے گی۔ ایہہ کروشل میچ ہوئے گا، اتنا آسان نہیں ہے بھارت نوں ساڈے خلاف جتنا، لیکن بھارت اک مضبوط ٹیم ہے، اوہ سچ بولنا چاہیدا ہمیشہ۔ تے پاکستان اگر تھوڑی جیہی محنت کرے تے پاکستان اوہناں نوں قابو کر سکدا جی۔ پاکستان نوں کیہڑی اپنی جیہڑے شعبے نوں مضبوط کرن دی ضرورت ہے؟ تہانوں کی لگدا؟ اسی کارنر سپیشلسٹ ساڈے کول کوئی خاص ہے نہیں۔ جدوں وی پینلٹی کارنر حریف ٹیم نوں لبھدی، اسی روک ہی نہیں سکدے۔ کوئی گول کیپنگ دا شعبہ ساڈا کمزور ہے تہاڈی نظر وچ؟ نہیں، دیکھو، پاکستان جیہڑے بیسٹ اویلیبل پلیئر سن، اوہناں نوں ایکسپٹ کیتا گیا ہے، سلیکٹ کیتا گیا ہے، بالکل۔ اڈاپٹ کیتا گیا ہے، شامل کیتا گیا ہے ٹیم وچ، تاکہ اوہ پرفارم کر سکن۔ تے پاکستان دی ٹیم نی اگر تسی پرفارمنس دیکھو تے کوئی اتنی بری وی نہیں ہے، لیکن گول کیپر جیہڑا بیسٹ گول کیپر اس ٹائم تہاڈے کول موجود ہے، اوہ ڈیپینڈ کردا ہے کہ اپوزٹ ٹیماں اگر اچھا کھیڈ رہیاں تے فیر بیڈ لک، بیڈ ڈے we آندا ہے۔ لیکن گڈ لک اور بیڈ ڈے توں علاوہ پاکستان جیہڑی سکواڈ ہے، ایہہ کمپیریٹیولی بہت اچھا سکواڈ ہے۔ اگر اچھے طریقے نال کھیڈن تے جت سکدے نیں۔ تے جس دا تعلق ہے نا جی، ایہناں دی ٹیم the performance the, تکو تہاڈے کول غیر ملکی کوچز وی نیں، لوکل کوچز وی نیں۔ تے لینگویج دا وی ایہناں توں کوئی ایشو نہیں ہے۔ تے ہالینڈ دے کوچ نے کل آن لائن اک ٹریننگ سیشن لتا ہے پاکستانی کوچز نال، جیہڑے ساڈے لوکل نیں۔ تے اوہناں نے ایہی کہیا کہ تسی اگریسو ہاکی کھیڈو، مین ٹو مین ہاکی کھیڈو، پلان کر کے کھیڈو، ڈرا کرو اپنی پوزیشن نوں۔ تے اس توں بعد تسی میدان چ اترو تے یقیناً تسی جت سکنے ہو نا۔ تے ایہہ اوہ چیزاں نیں جیہڑیاں دنیا وی سانوں مانیٹر کر رہی ہے۔ ساڈے کجھ گول اوہناں نے دکھائے نیں ویلز دے خلاف جیہڑے پاکستان کیتے نیں، اوہ بہت اچھے گول نیں، ورلڈ کلاس گول نیں۔ تسی اگر دیکھو، پوری ٹیم سٹیگننٹ ہو گئی سی، کھڑی ہو گئی سی جدوں پاکستان موو کر رہے سی اوہناں تے۔ تے جدوں ہی اوہ پریشر سسٹین نہیں کر سکے، تے بیڈ لک کہہ لو پاکستان نی۔ پاکستان شروع چ بہت اچھا کھیڈیا، لیکن فورتھ کوارٹر چ جا کے تھوڑی جیہی ایہناں دیاں ٹنگاں جیہڑیاں نا، اوہ کمبن لگ پئیاں سن جی۔ حنان شاہد دی اسی گل کریے، اوہناں نوں کارنر سپیشلسٹ کہیا جاندا ہے، عماد بٹ ہون یا فیر کپتان ابوبکر، ایہہ کھلاڑی کنا اہم کردار ادا کر سکدے ہن اج پاکستان دی فتح وچ؟ ایہہ بہترین کھلاڑی نیں، اس کمپیریٹیولی دیکھیا جاوے نا۔ دیکھو، میچ وننگ دے جتنے سارے والد ہوندے نیں، جت دے سارے وارث ہوندے نیں کہ ساڈی وجہ نال جتے نیں۔ اگر اک وی جت ایہناں نوں مل گئی تے ایہناں دا ٹیمپرامنٹ بہت ہائی ہو جائے گا اور بڑے سٹرانگ ہو جان گے مینٹلی طور تے وی اور گراؤنڈ دے اندر وی۔ پاکستانی ٹیم نی کمی نہیں ہے کسے چیز دی کہ پاکستان کمزور ٹیم ہے یا پاکستان جت نہیں سکنا۔ پاکستان بہت اچھی ٹیم ہے۔ اگر ایہہ جت گیا اج انڈیا دے خلاف، ایہی جنہاں دے خلاف تسی گلاں کر رہے ہو یا اسی گلاں کر رہے ہاں، جی، یا لوک گلاں کر رہے نیں ہاکی والے، اوہناں نوں سر تے چک لین گے۔ ساڈا ورلڈ کپ بیسیکلی اج انڈیا نال جیہڑا میچ، اوہی ساڈا ورلڈ کپ ہے۔ اگر ایہناں نوں اس میچ نوں جتنا چاہیدا ہے، ہر پاکستانی دی طرح میرا وی دل کرنا ہے پاکستان جتے، پاکستان دا اچا ناں ہووے، کیونکہ بینگ پاکستانی انڈیا دے خلاف جت تے ساڈا اک خواب ہی رہ گیا جی۔ تسی کہہ رہے ہو خواب رہ گیا، ماضی وچ تے اسی انڈیا نوں کجھ نہیں سمجھدے سیگے۔ چار ساڈے کول ورلڈ کپ نیں، اولمپک ٹائٹل وی اسی جتے ہوئے نیں، تے کی وجہ ہوئی ہے کہ اج اسی بھارت ورگی ٹیماں اگے وی سٹرگل کر رہے ہاں، تہاڈی نظر وچ؟ دیکھو جی، بھارت جیہڑا ہے اوہ انٹرنیشنلی بڑا سٹرانگ ہے اور کافی سیریز وغیرہ ایکٹیویٹیز وچ اوہ حصہ لیندا رہندا ہے۔ جی۔ اس دی وجہ نال اوہناں دے پلیئر ریگولر لیگ کھیڈدے نیں تے اوہناں دا انفراسٹرکچر بڑا اچھا ہو گیا۔ آسٹریلین اور لوکل کوچز وی، اوہناں نے پورا اک گراؤنڈ پلان تیار کیتا ہویا ہے۔ جے تسی دیکھیا جاوے اگر بھارت نال تسی، تے اوہناں نے اپنے جیہڑے سپر سٹار نیں، فلم سٹار، اوہناں نے ہاکی تے فلم وی بنائی سی۔ تے تسی اس توں اندازہ لاؤ کہ کتنے پیشنیٹک نیں، ایہناں گیماں نوں پروموٹ کردے نیں۔ بالکل یورپین سٹائل وچ یا یورپ وچ بندیاں نیں فلماں اوہناں نے کھلاڑیاں تے، اس طرح انڈیا وی کم کردا ہے۔ تے میں سمجھنا کہ پاکستان نوں وی اک گراس روٹ لیول تے پلان تیار کرنا چاہیے، نہ صرف گراس روٹ لیول تے بلکہ جونیئر ایکٹیویٹی پاکستان دے اندر جتنی زیادہ کرا سکن، ایہناں نوں کرانی چاہیدی جی۔